کئی جاہل تے اجج دین تو دور انہاں نوں قرآن چنگا نہیں لگدا تے اے گنڈے دہشت گرد بے ایمان دسو اے قرآن دی توہین نہ کرن تے کی کرن اساں پیسے تے وکن والی قوم ہاں اساں تے جناب بریانی دی ایک پلیٹ تے اپنا ایمان بیچ دینے ہاں نہ حق وینے ہاں نہ سچ وینے ہاں نہ اللہ تے اللہ دے رسول نو وینے ہاں تے برادری وینے ہاں نہ جی برادری نہ کتے ٹوٹ جائے فلانا میرے کو دور ہو گیا کہ پتہ نہیں دنیا تے بھی رہا جائے گا کہ نہیں رہا جائے گا میں آکھیا کرنا جنہ لوگاں نے اللہ تے اللہ دے رسول نو اپنے سینے نہ لایا